أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير. قال الله تعالى في مقام آخر فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. آمنت بالله صدق الله العظيم. ہر قسم دی تعریف توصیف کبریائی بڑائی اس اکیلے اللہ وحدہ لا شریک واسطے جڑا اکیلا پوری کائنات دا خالق مالک رازق داتا شہنشاہ. حمد و ثنا تو بعد درود السلام آقائے دو جہاں امام کائنات امام الہدا والی بطحا امام الاولین امام الآخرین امام الحرمین امام القبلتین جد الحسن والحسین پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر تے معزز سامعین حضرات، اس تو پچھلا جمعہ سماعت فرما چکے ہو حضرت ابراہیم علیہ السلام اماں جی سارا سلام اللہ علیہا انہاں دے نال نکاح کرن تو بعد شادی کرن تو بعد اولاد دی نعمت تو محروم سن. اللہ علیہا انہاں دے کہن تے آپ نے دوسری شادی اماں جی ہاجرہ نال کر لئی.
آخر او وقت آیا اولاد دین والا کون ہے؟ کلا اللہ، جو اپنیاں مرضیاں تے آوے تے انبیاء نو بھی محروم رکھے، جے مرضی تے آوے یعقوب علیہ السلام نو 12 عطا فرمائے، جے اپنی مرضی تے آوے وہ کہندا مرضیاں والا میں ہاں، سارے اختیار میرے کول نے، جے میں اپنی مرضی تے آواں مریم صدیقہ مانگدی نہیں میں پھر بھی عیسیٰ عطا کرنا، وہاں میں مرضیاں والا۔ قرآن ہے نا اللہ دا تے بڑا پیارا انداز ہے قرآن دا، اللہ کہندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ اللہ کہندے نے زمین آسمان دا بادشاہ میں کلا وہاں، میں اکیلا بادشاہ وہاں، میں جو چاہواں میں پیدا کراں، جے میں اپنی مرضی تے آواں تے میں بیٹیاں دیواں، پہلے نام بیٹیاں دیا لیا، پھر اللہ کہندے نے جے میں چاہواں تے میں بیٹے دیواں، جے میں مرضی تے آواں میں بیٹیاں تے بیٹے دوویں دے دیواں۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ وہاں جے میں مرضیاں تے آواں تے میں نہ بیٹے دیواں تے نہ میں بیٹیاں دیواں، میں بانج کر چھڑا، میں مرضیاں والا وہاں، میں نو کوئی پچھن والا نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام جدھر میں لیانا چاہنا وہاں اولاد دا ایک اولاد بہت بڑی ایک نعمت ہے، بہت بڑی نعمت ہے۔ حضرت ابراہیم علیہ السلام اما جی حاجرہ سلام اللہ علیہا جدنا انہاں نال ہن نکاح کر لیا تے اولاد کدے کولو منگیے، بولو مل کے کدے کولو منگیے، سوال کدے کولو کیتا ہے؟ اللہ دا قرآن ہے۔ حضرت ابراہیم علیہ السلام رب دے سامنے آرزو کر دینے، رب دے سامنے التجا کر دینے۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ دے کولو کس انداز دے نال منگ دینے؟ بڑا پیارا انداز ہے۔ اللہ نو کہندے نے حضرت ابراہیم علیہ السلام رب دے کولو سوال کر دینے، آندے نے ربی حب لی من الصالحین، اے میرے اللہ منو بیٹا دیں تے نیک دیں۔ تسی بھی منگیا کرو کدے کولوں؟ کلے اللہ کولوں، تے بیٹا منگو تے نیک منگو۔ رب حب لی من الصالحین فبشرناہ بغلام حلیم۔ اللہ نے ابراہیم علیہ السلام دیاں دعاوانو التجامانو اللہ نے سن کے اللہ نے بردبار حوصلے والے بیٹے دی اللہ نے خوشخبری سنائی۔ اللہ نے ابراہیم علیہ السلام نو بڑا پیارا بیٹا عطا فرمایا جدا نام حضرت ابراہیم
علیہ السلام نے اسماعیل رکھیا مانا کی دعاواں دا سنن والا التجاواں دا سنن والا کنے سنیاں اللہ نے سنیاں نام رکھیا اسماعیل حضرت ابراہیم علیہ السلام ہن او جڑا چھوٹا جہا ننا جہا پیارا جہا بیٹا جو اللہ نے عطا فرمایا سی ہن او بیٹا رب دی طرفوں اگلا امتحان آ گیا ہے اللہ دی طرفوں اگلا امتحان اے میرے ابراہیم جی اللہ اگلے امتحان واسطے تیار ہو جا اللہ اگلا امتحان کی ہے اے میرے پیارے ابراہیم اپنے سب بیٹے نو دودھ پیندے بیٹے نو اپنی سب بیوی نو بیٹھالا سواری تے جنگل بیابان دے اندر لے جا حضرت ابراہیم علیہ السلام نے اما جی حاجرہ سلام اللہ علیہ اپنے دودھ پیندے پیارے بیٹے اسماعیل علیہ السلام سواری تے سوار کر لیا سفر کر دیاں آج جتھے رب دا گھر بننا سی آج جتھے بیت اللہ بننا سی حضرت ابراہیم علیہ السلام صحیح البخاری حدیث سے راوی حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا حضرت ابراہیم علیہ السلام اپنے دودھ پیندے پیارے بیٹے نو اپنی بیوی نو اس جنگل بیابان دے اندر جتھے کوئی کھیتی باڑی دا نام و نشان بھی نہیں کتھے کوئی رہائش نہیں کتھے کوئی بھی چیز نہیں جنگل بیابان پہاڑی علاقہ حضرت ابراہیم علیہ السلام سواری تو تھلے اتار دینے اما جی حاجرانو تینال مشکیزے دے اندر تھوڑا جیا پانی ہے کھجورا نے ستو وغیرہ نے حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو بیٹھا کر کے چل پہ اما جی حاجرہ سلام اللہ علیہ سوال کر دیا نے وے میرے پیارے سر دے تاج وے ابراہیم سانو کدے کول چھڑ کے چلے آئیں وے ابراہیم سانو کیوں دیس نکالا دے چلے آئیں وے ابراہیم ایتھے تے کوئی چیز نہیں سانو کدے حوالے کر کے چلے آئیں حضرت ابراہیم علیہ السلام بول دے نہیں آپ جواب دین دے نہیں اما جی حاجرہ سلام اللہ علیہ آگوں خود ہی سوال کر دیا نے آپ آدیا نے اللہ امرا کا بھی حاضا اے میرے پیارے سر دے تاج کیا کدرے تو انو رب نے حکم تے نہیں دیتا حضرت ابراہیم علیہ السلام آپ گردن مبارک ہلاؤں دینے ہاں اللہ نے حکم دیتا ہے اگو اما جی حاجرہ سلام اللہ علیہ بڑی پیاری گل کر دیا نے آپ آدیا نے اذ اللہ یزیئونا اے ابراہیم جے رب نے سانتے نو حکم دیتا ہے پھر تو ذوق نال شوق نال سانو چھڑ کے چلا جا ساڈا اللہ سانو کدی بھی ضائع کرے گا رب سانو ضائع نہیں کرے گا ادھرو بیٹھا دیتا اس ننے جے بچے نو لوگو جنو ویک کے چانوی شرما جائے ویکھیا جے کتنا مشکل امتحان ہے ابراہیم علیہ السلام کی جان دے زن کہ اللہ نے اتھے کی بنانا ہے ادھروں چھڑ کر کے اما جی حاجرہ نو اپنے بیٹے نو تھوڑا دیا اکھاں تو او جلو ہے اللہ دا قرآن 13واں پارا حضرت ابراہیم علیہ السلام سورت دا نام سورہ ابراہیم انج کر کے اللہ دے سامنے ہاتھ اٹھاؤں دینے رب دے سامنے التجا کر دینے آدھے نے ربنا انی اسکنتو من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیم الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون رب
ربنا انی اسکنتو من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم، اے میرے اللہ میں اپنے گھر والیاں نو، اپنی بیوی نو، اپنے بیٹے نو اللہ اس وادی دے اندر جتھے کھیتی باڑی دا نام و نشان بھی نہیں اللہ میں تے چھڑ کے جا رہا، اے میرے پروردگار افیدتم من الناس افیدتم من الناس، اللہ یہ در لوگاں دیا دلانو پھیر چھڑی، اللہ یہ در لوگاں دیا دلانو پھیر دے، رب دی قسمے او اینا پیارا کار بننا سی، اینا پیارا رب دا کار بننا سی، اور جنہوں ویکن واسے مسلمان تڑپ دے رہن گے، جنہیں نہیں ویکیا او بھی تڑپ رہا ہے، تے جنہیں ویکیا ہوتے زیادہ تڑپ رہا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دعا کر دینے، آؤ پھر میں کہنا چاہنا کعبے کی رونق، کعبے کا منظر، اللہ اکبر اللہ اکبر، کعبے کی رونق، کعبے کا منظر، اللہ اکبر اللہ اکبر، حمد خدا سے طرح زبانیں، حمد خدا سے طرح زبانیں، جنہاں نے بیت اللہ دا منظر اے پیارا ویکھیا ہے، حاجی ہو جنہاں نے منظر ویکھیا ہوئے گا اللہ پھر دکھلائے کنا پیارا منظر ہے حمد خدا، اللہم لبیک لبیک اللہم لبیک ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، کہ یاد ہاتھ دے اندر قرآن پاک دے نسخے نے میں اپنی اکھاں نال ویکھیا ہے، اے ابراہیم تو کس طرح دی دعا کیتی ہے، رب دے سامنے کس طرح دی التجا کیتی ہے، اس پیارے گھر واسطے اس پیارے شہر واسطے تو کہو جی دعا کر چھڈی ہے، تے نال پتہ کی آندے نے اے میرے پیارے اللہ افیدتم من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات، اے میرے اللہ اتھوں دے رہن والیاں نو پھلاں وچوں رزق عطا فرمائی، اللہ پھلاں دے وچوں رزق دیویں جڑے اوتھے پھل ملدے نے بے موسم ملدے نے، جڑے اوتھے اس شہر مکہ وچ پھل ملدے نے، رب دی قسمیں تیری پوری دنیا وچ کدرے او نظر آ سکدے ہی نہیں، ہے گے اسی طرح دی بات کے نہیں۔ کعبے کی رونق، کعبے کا منظر، اللہ اکبر اللہ اکبر، حمد خدا سے طرح زبانیں، حمد خدا سے میرا جس ذوق بن رہا ہے، حج آج حج ہو رہا ہے، تے میں دعا کرنا اللہ تیرے تے مشکل کوئی نہیں، اللہ منوں بھی لکھ لا جی اگلی سال تک جے زندگی دے، اللہ منوں بھی بیت اللہ دے حاجیاں دے وچ شامل فرما چھڈی، اللہ انہاں ساریاں نو لے جا، اللہ ساریاں نو بیت اللہ دی زیارت کروا۔ حاجی عبدالرشید کیسا منظر ہے بیت اللہ دا یار، حمد خدا سے طرح زبانیں، کانوں میں رس گھولتی ہے اذانیں، بس ایک صدا آ رہی ہے برابر، اللہ اکبر اللہ اکبر، تیرے حرم کی
کیا بات مولا تیرے حرم کی، کیا بات مولا تیرے کرم کی، کیا بات مولا تا عمر لکھ دے، تا عمر لکھ دے تو آنا مقدر، اللہ اکبر اللہ اکبر۔ حضرت ابراہیم علیہ السلام دعا کر لئی، دعا کر کے واپس مڑ دینے، آخر وہ بھی وقت آیا تھوڑیاں جیاں کھجوراں تے پانی اما جی حاجرہ سلام اللہ علیہ کھاندیاں رہیاں، وہ پانی نو پیندیاں رہیاں، آخر کھجوراں بھی ختم ہو گئیاں، پانی بھی ختم ہو گیا، آخر ماں سی بیٹے دی کس طرح بھوک برداشت کر دیاں، ہن اما جی حاجرہ سلام اللہ علیہ پانی تلاش کرنے واسطے اما جی حاجرہ کدی صفا ول دوڑ دیاں نے، اما جی حاجرہ کدی مروہ ول دوڑ دیاں نے۔ اے اللہ دی بندی، اے میری امی محترمہ، اے امی جی حاجرہ سلام اللہ علیہ تیری ادا رب نو کتنی پیاری لگی۔ اما جی حاجرہ اپنی ضرورت واسطے، اپنی حاجت واسطے اللہ دی خاطر آئیاں زن پانی تلاش کر رہی نے، کدی صفا دے ول کدی مروہ دے ول، پھر رب دی طرفوں آواز آندی ہوئے گی، اے میری نیک بندی تے میں تیری اس ادانو قیامت تک حاجت عمرے دا حصہ بنا چھڑنا ہے۔ جتنے بھی آن گے آ کر کے حاجت عمرہ کرنے والے وہ صفا تے مروہ دی سائی کرن گے، 7 چکر صفا تے 7 چکر مروہ تے۔ قرآن نے سچ کیا ہے، پہلا پارا اللہ دوسرا پارا سورت دا نام سورہ بقرہ، اللہ کہندے نے ان الصفا والمروۃ من شعائر اللہ فمن حج البیت اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیرا فإن اللہ شاکر علیم۔ بے شک صفا تے مروہ اللہ دیا نشانیاں دے وچوں نشانی نے۔ صحابہ جدن اسلام لے آئے، میں تفسیر دے کتاب دے اندر پڑھ رہا سا، صفا دے اتے بھی ایک بت او صاف دا، مروہ تے نائلہ دا بت۔ پھر جدن نبی پاک دے صحابہ اسلام لے آئے، انہوں نے جدن طواف صفا تے مروہ دا چکر لگاؤنے چاہے، دل وچ خیال پیدا ہویا ایتے تے بت ہویا کر دے سن، اللہ نے معاملہ صاف کر دیتا، اللہ نے کہا ان الصفا والمروۃ، بے شک صفا تے مروہ من شعائر اللہ، ایتے اللہ تعالیٰ دیا نشانیاں دے وچوں ایک نشانی نے۔ فمن حج البیت او اعتمر، بے شک تواڈے وچوں جڑا حج کرے یا عمرہ کرے، طواف بہما، انہوں چاہیدہ طواف کرے صفا تے مروہ دا۔ اما جی حاجرہ آج بھی ہون اوتھے لیٹاں انہی جگہ تے لگیاں ہوئیاں نے، سبز لیٹاں لگا دیتیاں گئیاں نے، اوتھے دوڑنا ہے، دوڑو گے تے نال پڑھو گے، زبان تے الفاظ جاری ہون گے، جدنا انج کر کے داخل ہو گے پہلے صفا پہاڑی آئے گی، جیڑی صفا پہاڑی جدے تے کھڑیاں ہو کہ میرے نبی نے پہلا وعد فرمایا سی، جدنا انج کر کے داخل ہو گے اتے ایت مبارکہ بھی لکھی ہوئی جے، اللہ دوبارہ لے جائے جا کر کے ویکھ لیا جے، جو گنہگار لفظ کہہ رہا ہے ان الصفا والمروۃ، پھر انج کر کے چل پئی دا زبان دے تے لفظ ہوندے نے، ان الصفا احرام بنیا ہوندا ہے، ان الصفا اوہ جیا رونقاں زندگی دے وچ کدی نہیں جے لب سکدیاں، ایہو جے منظر رب دی قسم
سمجھے کدی نہیں جے بن سکدے جڑا پیارا مندر احرام دا حالت احرام دی ہوئے تے پھر بندہ بیت اللہ دا طواف کر کے 7 چکر لگا کے نفل ادا کر کے آب زمزم پی کے نفل ادا کر کے جدن صفا دے ول آوندا ہے پھر اگے مروہ ول تے صفا تے آ کے پھر جدن بندہ احرام دی حالت وچ پڑھدا ان الصفا والمروہ تا چلدا چلدا اگے لیٹنگ لگی ہوئی اے تو اوتھے پتہ چلدا دوڑ پینا ہے اما جی ہاجرہ دوڑیاں 7 چکر صفا دے 7 چکر مروہ دے آواز دین والے نے آواز دیتی اے ہاجرہ تیری آواز نو سن لیا گیا ہے اما جی ہاجرہ کہندیاں نے کی ہویا آخر دیکھتے صحیح آئیاں آ کر کے ویکھدیاں نے اپنا پیارا بیٹا حضرت سیدنا اسماعیل علیہ السلام اللہ نے انہاں دے پیران دے وچ زمزم دا چشمہ جاری کر چھڑیا ہے اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں میری بات نہیں ہن اما جی ہاجرہ سلام اللہ علیہ ویکھیا چشمہ جاری ہے چشمہ جاری پانی والا تینجے کر کے بنی بننا شروع ہو گئیاں زم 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 رک جا ٹھہر جا رک جا ٹھہر جا اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ رحم کرے میری امی ہاجرہ تے سلام اللہ علیہ تے کہ اگر او بنی نہ بن دیاں انج کر کے بنی نہ لوں دیاں تے نہ کہیں دیا زمزم ٹھہر جا آپ نے فرمایا ایک کنواں نہ ہوندا بلکہ چلن والا بہت بڑا چشمہ ہوندا ہن پانی پی لیا پانی پی کے بیٹے نو دودھ پلایا رب دا شکر ادا کیتا آخر او بھی وقت آیا اما جی ہاجرہ سلام اللہ علیہ آپ اپنے پیارے بیٹے نو لے کر کے اللہ نے اتھے اپنا گھر بنوانا سی اتھے اینا پیارا شہر آباد ہونا سی جنوں ویکھن واسطے ہر مسلمان تڑپ دائے تڑپ رہا ہے میں قربان جاواں آخر وہ بھی وقت آیا کہ قبیلہ بنو جرہم دے لوگ یمن تو جا رہے سن رستے دے اندر ویکھ دینے کہ ایک پانی والا جانور اڑ رہا ہے انہوں نے اپنے ایک بھیجن والے نو بھیجیا پتا کر کہتے پانی موجود ہے جدنوں آئے آ کر کے اس نے ویکھیا پانی موجود ہے اما جی ہاجرہ سلام اللہ علیہ نال حضرت سیدنا اسماعیل علیہ السلام تے جدنوں آئے آ کر کے اما جی ہاجرہ کو اجازت لیں دینے قبیلہ بنو جرہم دے لوگ ازی رہنا چاہنے ہیں اما جان نے اجازت دے دیتی تے نال آپ فرمان لگیاں سن لو تیان نال پانی تے قبضہ میرا روے گا اس پانی تے قبضہ میرا جے انہوں نے اپنے مکانات بنائے رہائشہ شروع ہو چکیاں نے ادھروں اللہ دے پیارے خلیل حضرت ابراہیم علیہ السلام رب دے حکم دے نال حضرت ابراہیم علیہ السلام اس وقت دے اندر آئے مفسرین نے لکھے آئے حضرت اسماعیل علیہ السلام دی عمر مبارک 7 سال دوسرا قول 12 13 سال 15 سال اللہ دا قرآن کہہ رہا ہے فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى حضرت ابراہیم علیہ السلام ذوالحجہ دا مہینہ آپ آئے اس پیارے شہر دے اندر حضرت ابراہیم علیہ السلام اما جی ہاجرہ سلام اللہ علیہ تے نال بیٹا ملن واسطے ہن بیٹا چلن پھرن دے ترن دے قابل ہو چکے آئے حضرت ابراہیم علیہ السلام بیت اللہ دے پڑوس دے وچ آرام فرما رہے نے آپ ستے ہوئے نے تے خواب دی حالت دے وچ ویکھ دے کی نے فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى خواب دی حالت وچ ویکھ دے نے کہ میں اپنے اس پیارے بیٹے نو میں اپنے اس دلارے بیٹے نو رب دے رستے دے وچ اینو قربان کر رہا اے دی گردن دے اتے چھری پھیر رہا کیونکہ جیڑا نبی دا خواب ہوندا ہے رب دی طرفوں وہی ہویا کردا ہے
نبی دا خواب بولو تو صحیح یار. نبی دا خواب آوی ایک اللہ دا بڑا پیارا نبی ہے، نام حضرت یوسف علیہ السلام. اللہ دا قرآن 12واں پارا، سورت دا نام سورہ یوسف. اللہ میں تیرے قرآن تو قربان جاواں. اللہ کہیں دینے بسم اللہ الرحمن الرحیم الف لام را تلک آیات الکتاب المبین انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون. نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنْتَ مِنْ قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ. إِذْ قَالَ يُوسُفُ لِأَبِيهِ يَا أَبَتِ إِنِّي رَأَيْتُ 11 كَوْكَبًا وَالشَّمْسَ وَالْقَمَرَ رَأَيْتُهُمْ لِي سَاجِدِينَ. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين. وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم. حضرت یوسف علیہ السلام ایسے ہی خاندان دا چشم و چراغ. جی ملک صاحب ابراہیم علیہ السلام دی لڑی جد مبارک وچوں نے نا. ایسے ہی خاندان دا چشم و چراغ. اے میرے پیارے ابو جان، اے میرے پیارے بابا یعقوب جی، میرے بیٹا یوسف. ابو جی میں رات نو خواب ویکھے آجے. بیٹا کی ویکھے آئی؟ اے میرے پیارے ابو جان، اے میرے پیارے ابا 11 ستارے والشمس والقمر، سورج تے چند مینوں سجدہ کر رہے نے. اے میرے پیارے بیٹا خواب نہ دسی ویرانوں. اے میرے پیارے بیٹا ورنہ وہ تیرے لئی تدبیراں کرنگے، چالاں چلنگے. آؤ میں قربان جاؤں، میں ادھر نہیں جانا چاہتا، موضوع بڑا طویل ہے. آخر وہ وقت بھی آیا سی 40 سال حضرت ابراہیم علیہ السلام دے خاندان دا چشم و چراغ حضرت یوسف علیہ السلام اپنے باپ تو دور رہے. آخر وہ وقت آیا سی 40 سال تو بعد اللہ نے منظر بنایا سی. او ویر تے ماں تے باپ جڑا خواب ویکھیا سی اللہ نے پورا کر کے دکھلایا سی. اے تے یوسف نبی ہے نا. ادھر میرے نبی نو بھی خواب آیا. قرآن سورت دا نام سورہ فتح 26 پارا. اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نوی مدینہ منورہ دے اندر خواب آیا. اللہ دا قرآن جے
لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نو خواب آیا. خواب کی آندا ہے؟ آپ نو خواب آیا کہ اسی مسجد حرام یعنی بیت اللہ وہ دے وچ داخل ہوئے ہیں تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم آپ 1400 صحابہ نو نال لیندے نے. مختصر مقام حدیبیہ تے پہنچ دے نے. او تے اگر سنو ہوندی ہے تے اے حضرت عمر رضی اللہ عنہ میں پڑھ رہا سا. حضرت عمر رضی اللہ عنہ کہنے لگے محبوب جی ہن جے تو واپس جانا ہے تے تواڈے خواب دا کی؟ آپ نے فرمایا پیارے عمر اللہ نے مینوں خواب دکھلایا ہے. اللہ نے اے نہیں آکھیا کہ ایسے ہی سال بلکہ انشاءاللہ اللہ میرے اس خواب نو پورا کرے گا. اگلا سال آیا. اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے صحابہ بیت اللہ دے وچ داخل ہوئے. اللہ نے نبی پاک دے خواب نو حقیقت کر دکھلایا. نبی دا خواب کی ہوندا ہے؟ اللہ دی طرف وہی ہویا کردا ہے. اے میرے پیارے بیٹا میں خواب دیکھا ہے انی ارا فی المنام انی اذبحو کا فانظر. اے میرے بیٹا تیرا کی خیال ہے؟ اے ابا جان اگر اللہ راضی ہو جائے اللہ راضی ہو جائے میری قربانی قبول کر کے جے تہاڈا رب راضی ہوندا ہے اے پیارے ابو جان پھر میں تیار ہوں. 9 خواب حضرت ابراہیم علیہ السلام 8 نو خواب دیکھیا. پھر 9 عرفہ دا دن یعنی پہچان گئے اے تے اللہ دی طرفوں خواب ہے. 10 ذوالحجہ بیٹے نو نال لیا. باپ تے بیٹا چھری پکڑی ہوئی ہے میدان مینا دے اندر جا رہے نے. باپ تے بیٹا اللہ دی خشنودی حاصل کرنے واسطے دوویں راضی راضی جا رہے نے. رستے دے اندر شیطان مل گیا. شیطان کہن لگا انسانی شکل دے اندر اے ابراہیم اللہ نے بڑیاں التجاواں تو بعد بڑیاں دعاواں تو بعد اے تینوں بڑا پیارا بیٹا دیتا ہی. اے ابراہیم اے خواب شیطانی بھی ہو سکتا ہے. ابراہیم انج نہ کر. حضرت ابراہیم علیہ السلام جان گئے اے جڑا مینوں رب دے رستے دے اندر قربانی تو روکنا چاہندا ہے اے شیطان لعین ہے. کینکریاں ماریاں اگے بڑھ گئے. ادھر شیطان نے ویکھیا کہ اج میری چلدی نہیں. اما جی ہاجرہ سلام اللہ علیہ انہاں دے کول پہنچیا. جا کر کے کہن لگا شیطان لعین انسانی شکل دے اندر اے ہاجرہ تینوں پتہ ہے کہ تیرا بیٹا اسماعیل تے تیرا شوہر ابراہیم کدھر گئے نے؟ وہ تے جنگل دے اندر لکڑیاں لین سیر کرنے واسطے. باپ تے بیٹا اے ہاجرہ آج تیرے بیٹے اسماعیل نو ابراہیم ذبح کر دے گا. وے کیوں کرے گا؟ کدی باپ نے بھی بیٹیاں نو ذبح کیتا ہے؟ لوگوں انج نہیں جے ہویا کردا. اے تے بیٹے نافرمان ہو جایا کردے نے. اے تے بیٹے والدین دے دشمن بن جایا کردے جے. پر والدین ماپے کماپے کبھی نہیں جے ہویا کردے. اگر
والد دی قدر پوچھنی ہے باپ کیا چیز ہویا کرتے نے باپ دی جے قدر پوچھنی جے عید دے دن صبح عید پوچھو گنہگار نو والد کیا چیز ہویا کردا ہے والد دی قدر اودن محسوس ہویا کردی ہے جدن ابو جان دنیا تو چلے جاندے نے والد دی اودن قدر و قیمت ہویا کردی ہے جدن بوڑے کران دے اندر بیٹھ کر کے خالی دعاواں ہی دیندے رہن یہ ندی قدر و قیمت دا اودن پتہ چلدا ہے یہ سفید داڑیاں والے چکیاں ہویاں کمراں والے تینوں کی پتہ تو کی سمجھے انہاں دیاں دعاواں کیا چیز نے تینوں کی پتہ امی کیا چیز ہے پوچھو نہ بیٹیاں دے کولوں پوچھو نہ بچیاں دے کولوں صبح عید ہے کہ جنہاں دے گھر دے اندر اج بوڑیاں ماواں نہیں بیٹھیاں دعاواں دین والیاں پوچھو نہ بچیاں دے کولوں ماں دی عظمت کی ہویا کردی ہے جنہ دیا ماواں دنیا تو چلیاں گئیاں نے منو تے او بھی بچی یاد ہے معصوم بچی ماں دنیا تو چلی گئی تے او معصوم بچی باپ نے اگے شادی کر لئی باپ شادی کر لیندا ہے او معصوم بچی گھر دے اندر ہن سوتیلی ماں ظلم کر دیے تشدد کر دیے مار دیے ہن او بچی چوکاں دے اندر سڑکاں دے اوتے لوگاں دیاں گڈیاں صاف کر دی پھر دیے لوگاں دیاں گڈیاں دے شیشے صاف کر دی پھر دیے کسے سوال کرنے والے نے سوال کیتا اے پیاری بچی تو ننی جی ہے تے تیری عمر پڑھن دی ہے اے بچیا تے تیری عمر گڈیاں دے نال کھیڈن دی ہے اے پیاری بچی اے تے عمر دے اندر اکثر بچے رو کر کے کراں دے اندر چیز منگیا کر دے نے اس عمر دے اندر اکثر بچے کراں دے اندر ضد کریا کر دے نے تے تو چوکاں دے اندر چورایاں دے اندر تے تو سڑکاں تے کھڑی ہو کے لوگاں دیاں گڈیاں دے اوتے ویپر مار کے اشاریاں دے اوتے تے تو روپیہ پیسے کٹھے کر رہی ہیں اس بچی دیاں چیخاں بلند ہویاں او بچی رو پئی بچی کہن لگی کہ جنہ دیاں ماواں مر جان انہاں دے نال اسی طرح ہی ہویا کردا ہے کہ جنہ دیاں ماواں بچپن دے اندر چھڈ جان دنیا تو انہاں بچیاں دے نال انجی ہوندا جے نالو بچی چیخاں مار دیے نالو بچی اپنا واقعہ بیان کر دیے آخر میرے ابے نے اگے شادی کر لی ابو نوں پرواہ نہیں ماں دنیا تو چلی گئی لوگوں جنہ دیاں ماواں نہیں میں گنہگار دعاواں کر رہا تے میرا موضوع کدھر چلا گیا میں دعا کر رہا اللہ جنہ دیاں ماواں دنیا تو چلیاں گئیاں نے اللہ انہاں نوں جنت دے اندر جگہ عطا فرما اللہ جنہ دے والدین عید والے دن بڑیاں کمیاں محسوس ہونیاں جے بڑی کمی محسوس ہوئے گی عید والے دن بڑی بہت زیادہ کمی انہاں گھراں دے اندر تے میں تے او وی گھر ویکھے نے بعض گھراں دے اندر جنہاں دے والدین موجود نے کئیاں گھراں دے منظر اس طرح دے انہاں دے جوان بچے دنیا تو چلے گئے تے ماواں دا پتہ کی حال ہویا کردا جے باپ دا پتہ کی حال ہوندا جے ادھر اے وی باپ ہے ادھر اے وی ماں ہے اما جی حاجرہ سلام اللہ علیہا شیطان آگر کے کہنے لگا حاجرہ بچا لا آج اپنے اسماعیل نو کی ہوئے گا آج تیرا سر دا تاج ابراہیم انہوں سبا کر دے گا کیوں کرے گا کیونکہ انہوں نے اللہ نے حکم دیتا ہے اما جی حاجرہ سلام اللہ علیہا آپ کہنے لگیاں ویلائین جی اگر اللہ نے حکم دیتا ہے میرے سر دے تاج نو میرے ابراہیم نو پھر میرے پیارے بیٹے اسماعیل نو انہاں نو ضرور اللہ دے رستے دے اندر ذبح کرنا چاہیے اے تے ایک اسماعیل اگر ہزاراں بھی ہون او بھی میں رب تو قربان کر چھڈاں سبحان اللہ اے تے ایک ہی ہزاراں بھی ہون تے میں قربان کر چھڈاں ہن چل دیاں میدان مینا 10 ذوالحجہ ہاتھ دے اندر چھری پکڑی ہوئی ہے باپ تے بیٹا میں تفسیر دی کتاب وچ پڑھ رہا سا حضرت ابراہیم
अलैहिस्सलाम मुस्कुरा रहे ने, चेहरे ते मुस्कुराहट जे आज अगर अल्लाह ने मेरे इस लखते जिगर दी कुर्बानी नु कबूल कर लिया, अल्लाह ने कबूल कर लिया। अगर जे मेरा अल्लाह आज मेरे बेटे दी कुर्बानी कबूल करके राजी हो गया, अल्लाह राजी हो गया, अल्लाह तू राजी हो जा, मेरे बेटे दी कुर्बानी नु ले करके मैं कुर्बान जावा। इधरों नन्ना प्यारा इस्माइल लबा दे उत्ते मुस्कुराहटे मुस्कुरा रहे ने, आज मेरी कुर्बानी मेरा बाप करेगा। जे अगर आज अल्लाह ने मेरी कुर्बानी नु कबूल कर लिया, इधरों बाप ते बेटा हुण गुफ्तगू होने लगी है। हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम अपने प्यारे शहजादे नु, अपने दुलारे नु, जिन्हां नु वेख के सूरत ते चन्न भी शर्म आ जाए इंज करके लेटान लगे ने। हजरत इस्माइल अलैहिस्सलाम कहने लगे, प्यारे अब्बू जान जरा इंज करया जे। इमाम कुर्तबी ने चंद वसीयतां लिखियां, ओदे विच ए भी लिखदे ने, ए प्यारे अब्बू जान मेरे हाथ ते पैर अच्छी तरह बन लिया जे। ए मेरे प्यारे अब्बू जान छुरी नु चंगी तरह तेज कर लिया जे। ए मेरे प्यारे अब्बू जान मैनू इंज करया जे, मैनू सामने नहीं, मैनू इंज करके पिठ परने मैनू लेटा लिया जे। हो सकता है तुसी छुरी चला लगो, मेरा चेहरा सामने वेख के ते थोड़ा छुरी चलान नू दिल ना करे। ए मेरे प्यारे अब्बू जान जदन तुसी मैनू रब दे रस्ते दे विच कुर्बान कर लवो, मेरी कुर्बानी हो जाए, ते फिर मेरा खून आलूदा कुर्ता जा करके मेरी अम्मी मोहतरमा नू दिया जे। मैं मैनू यकीन है मेरी अम्मी सबर करेगी, मेरी अम्मी वावेला नहीं करेगी। बाप ते बेटा गुफ्तगू कर रहे ने, इधरों जमीन भी हैरान है, आसमान भी हैरान है। अज तू पहला कदी इहो जिहा मंजर वेखिया ही नहीं सी, फरिश्ते भी हैरान ने। ऐ अल्लाह आज क्या इब्राहिम इस्माइल दी कुर्बानी कर देगा? आ वेखो ते सही जरा, आज फरिश्तियां नू समझ आई, उन्हां नू जेड़े अगे इतराज कर रहे सन हजरत आदम अलैहिस्सलाम दे पैदा होने ते आप दी पैदाइश ते। अल्लाह दा कुरान पहला पारा, सूरत दा नाम सूरा बकरा। वइज़ क़ाला रब्बुका लिल मलाइकति इन्नी जाइलुन फिल अर्ज़ि खलीफा क़ालू अतजअलु फ़ीहा मन युफ़सिदु फ़ीहा व यस्फ़िकु दिमा व नहनु नुसब्बिहु बिहम्दिक व नुक़द्दिसु लक क़ाला इन्नी आलमु मा ला तालमून। अल्लाह ने फरमाया, ए फरिश्तों, वइज़ क़ाला रब्बुका लिल मलाइकति इन्नी जाइलुन फिल अर्ज़ि खलीफा, मैं तुहाडा नायब ते खलीफा मैं अपना पैदा करन लगा वां। ऐ अल्लाह तुहानू पैदा करेगा, जेड़ा खून बहाएगा, कत्लो गारत करेगा। अल्लाह तुहानू पैदा करन लगा है, जेड़ा फसाद करेगा। वनहनु नुसब्बिहु बिहम्दिक, जे अगर अल्लाह तेनू इबादत की जरूरत है, तेरिया तस्बीहां हमदो सना करने वास्ते, क्या असीं कल्ले काफी नहीं? अल्लाह ने क्या, ए फरिश्तों, काला इन्नी आलमु मा ला तालमून, जो मैं जानना वा तुसी हरगज जान दे, तुहानू पता नहीं। आलिमुल गैब कौन है? कल्ला अल्लाह। अल्लाह जे दसना चाहते ने फरिश्तों, ए ओह आदम दा बेटा जे जिदे बारे एतराज कीता साजे, अज वेखो ते सही। इधरों जदन लेटाया अल्लाह छुरी चल गई,
اے فرشتے نظارہ ویکھو نظارہ ویکھو حضرت ابراہیم علیہ السلام میں قربان جاواں حضرت ابراہیم علیہ السلام رب دا پیارا نبی رب دا دولارا نبی حضرت ابراہیم علیہ السلام چھری چلاوندے نے اپنے پیارے بیٹے دی گردن دے اوتے ادھروں چھری چلاوندے نے اللہ ادھروں قرآن بنا کر کے اللہ نے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تے نازل فرما چھڑیا اللہ کہندے نے فلما اسلم وتلوا للجبین ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین جدن باپ تے بیٹا دوویں فرما بردار ہو گئے چھری چلا رہے نے پر چھری چل دی حضرت ابراہیم غصے نال پھر چلاؤ دے نے اے چھری تو چل دی کیوں نہیں تے چھری حالے زبان نال کہندی ہوئے گی جدی من کے تو چلا رہا ہے او دی من کے میں چلنا تے علامہ اقبال شاعر مشرق بڑی پیاری گل کردا ہے یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی سکھلائے کس نے اسماعیل کو اداب فرزندی ادھروں چلن باپ تے بیٹا ہن حضرت ابراہیم علیہ السلام چھری چلانا چاہندے نے ادھروں چھری چلدی نہیں ادھروں ویکھ دے کی نے سامنے حضرت اسماعیل علیہ السلام جبریل نازل ہوئے آسمان تو نازل ہو کر کے تفسیر مدری تے نازل ہو کر کے حضرت اسماعیل علیہ السلام نو تھلیوں کھچ کر کے اوپر کھڑا کیتا ہے ابراہیم علیہ السلام ویکھ دے نے کہ سامنے بیٹا مسکرا رہا ہے حضرت اسماعیل ابراہیم علیہ السلام تے ادھروں جبریل امین جنت دے وچوں او دمبا لے کر کے آئے سن جدی قربانی آدم علیہ السلام دے بیٹے حابیل نے کیتی سی اللہ نے قبول فرمائی سی اے ابراہیم اللہ نے تیرے امتحان نو قبول کر لیا ہے تے تو کامیاب ہو گیا ہے بیٹے دی جگہ تے دی قربانی کر دے کتنا بڑا امتحان سی ساڈے کولے تے بیٹا ذبح کرنا بیٹا دے بڑی دور دی بات ہے اسی ماشاءاللہ وقت دی قربانی دین واسطے تیار نہیں تیدروں قربانی کر لئی اگر وہ وقت آیا اللہ نے حضرت ابراہیم علیہ السلام تے راضی ہو کے اللہ نے آخیا کی سلام علی ابراہیم اے ابراہیم تیرے تے سلامتی ہوئے اللہ نے پھر سنت تے ایوارڈ کی دیتا اللہ کے نے واتخذ اللہ ابراہیم خلیلا اللہ نے فرمایا سن لو دھیان نال ابراہیم میرا خلیل ہے ابراہیم میرا دوست ہے ادھر قربانی بیٹے دی اسماعیل دی پیش کی تھی ادھروں اللہ نے ایک ہور بھی انعام دے چھڑیا او انعام کی سی اللہ دا قرآن آئیے مسئلہ سمجھن والا ہے 12واں پارا سورت دا نام سورہ ہود وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَنْ جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ فَلَمَّا
فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم وأوجس منهم خيفة قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم لوط وامرأته قائمة فضحكت فبشرناها بإسحاق ومن وراء إسحاق يعقوب قالت يا ويلتى أألد أنا عجوز وهذا بالي شيخا إن هذا لشيء عجيب قالوا أتعجبين من أمر الله رحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد. ترجمہ سننا دلانو تھام کے مسئلہ حل کر دے وہاں. وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى جد ابراہیم علیہ السلام کو آئے خوشخبری دین والے نوری آئے بشریت دے لباس وچ آئے. کون آئے؟ نوری آئے. نوری بشریت دے لباس وچ تے انہوں نے آگے کیا قالوا سلامن السلام علیکم اے رب دے نبی. آپ آندے نے قال سلام وعلیکم السلام فما لبس ان جاء بعجل حنیذ. آپ سلام دا جواب دے کے جلدی دے نال گئے. آپ بڑے مہمان نواز سن. موٹے تے تازے بچڑے نو ذبح کیتا, ان روسٹ کیتا, او دے کباب بنائے. کباب بنا کے کھانا تیار کر کے لے کر کے لیا کے فرشتیاں دے سامنے نوریاں دے سامنے رکھیا. ہے رب دا نبی, رب دا خلیل, لیکن رب دا نبی ہرگز جاندا عالم الغیب کون ہے. ایتھے لوگ کہندے نے فلانا بھی جاندا, ایتھے نبی نو نہیں جے پتا. فلما رأى ایدیہم کوئی ماں دلال ترجمہ غلط کر کے دکھلائے. انہاں نوریاں دے ہاتھ کھانے وال ودے. نوری اگر بشریت دے لباس وچ آئے, نوری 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 اگر بشر دے لباس وچ بھی آ جائے تے پھر بھی نوری کھاندا. بڑا وڈا مسئلہ جی, بڑا وڈا مسئلہ ہے جی. نبی پاک نوری نے آئے بشریت دے لباس وچ نے. پھر میرے نبی نے کھان دا وال دسیا کہ نہیں؟ میرے نبی نے کیا ہے بسم اللہ پڑھ کے کھانا ہے, اپنے اگو کھانا ہے تے کھا کے دعا پڑھنی ہے. میرا نبی تے جڑا نوری ہوئے, نوری شادی کرواؤندا تے جے کرواؤندا ہے تے جبریل دی بیوی دا کوئی ماں دا لال نام دسے. لیاؤ کوئی دنیا دی کتاب. نوری دا خاندان ہویا کردہ پھر میرے نبی دا خاندان ہاشمی قریشی حیزی خاندان. نوری دا باپ ہویا کردہ میرے نبی دا والد محترم عبداللہ. نوری دی ماں ہویا کر دی میرے نبی دا دی امی جان دا نام اما جی آمنہ. تین جڑا نوری ہویا کردہ ہے, نوری نکاح کریا کردہ. میرے نبی نے فرمایا فَمَنْ الرَّغِبَ عَنْ سُنَّتِي
فلیس منی جن نے میری اس سنت نکاح دے کولوں منہ موڑیا آپ نے فرمایا او میری امت وچوں ہی نہیں. نبی باغ نے شادیاں کیتیاں نے جی تے جڑا ہویا کردا اے نوری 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 پاویں او بشریت دے لباس وچ ہوئے نوری کھایا نہیں کردا. فلما رأى أيديهم لا تصل إليه نكيرهم وأوجس منهم خيفة. آپ آکھن لگیا تھوڑا جیا چکھ لو پنجابی ترجمہ حضرت ابراہیم علیہ السلام اے پراؤنیوں اپنا منہ تے ذرا سلونا ہی کر لو ذرا نمک مرچ تے چیک کرو اگونوں نوری بول کے آندے نے نال آپ ڈر گئے دل دے وچ پتہ نہیں ہے کہو جے پراؤنے نے جڑے روٹی نہیں کھا رہے کھانا نہیں کھا رہے انہوں نے بظاہری حضرت ابراہیم علیہ السلام دی کفیت نو ویکھیا فرشتیاں نے انہوں نے آکھیا قالوا لا تخف اے ابراہیم ڈرنا انا ارسلنا الى قوم لوط اسی نوریاں بھیجے گئے رب دے تے آیاں لوط علیہ السلام دی قوم دا بیڑا غرق کرن لوٹیاں نو برباد کرن واسطے آیاں لوٹیاں نو تیس نیس کرن واسطے آیاں تے تواڈے کول کیویں آیاں نال آندے کی نے ومرأتو قائمۃ فضاحکت اللہ میں تیرے قرآن تو قربان جاما فبشرناها بإسحاق ومن وراء إسحاق یعقوب. اما جی سارا انج کر کے کھڑیاں نے دروازے دے وچ فرشتے کہہ رہے نے ابراہیم اسی تینوں پتر دی خوشخبری دین آئے تے تیرے پتر دا نام اسحاق ہوئے گا. خالی پتر ہی نہیں اسی تینوں پوترے دی بھی خوشخبری دینے تیرے پوترے دا نام یعقوب ہوئے گا. تے اما جی سارا آکھن لگیاں وے کیویں ہوئے گا خوشخبری دین والے ہو میری تے کمر چک چکی ہے میں بوڑھی ہو چکی ہاں میں باج ہو چکی ہاں ساڈے گھر اولاد کیویں ہوئے گی وے کس طرح ہوئے گی. رب دے فرشتے نوری کی آندے نے نوری آندے نے کالو اتعجبین من امر اللہ تو اللہ دے کماں تے تعجب کرنی ہے او سارا سلام اللہ علیہ رب دے حکم تے تعجب نہ کر تواڈے تے اللہ دی طرفوں رحمت ہوئے تے رب دیاں برکتاں ہون علیکم اہل البیت اے ابراہیم دے گھر والیو تواڈے تے رب دیاں رحمتاں انکا حمید مجید بے شک او تعریف کیتا گیا بزرگی والا تے حمداں والا ہے اے تو فیصلہ اے ہویا مسئلہ اے نکلیا جی اگر نوری آوی جائے بشریت دے لباس وچ تے پھر نوری کھانا کھاندا نوری روٹی کھایا کردا نوری پانی پیندا پھر نوری نو قضائے حاجت آیا کر دی. میرے نبی نے قضائے حاجت دا بھی طریقہ سکھلایا دسیا کہ نہیں. اللہم انی اعوذ بک من الخبث والخبائث جدن واجروم تو باہر آنا ہے قضائے حاجت کر کے پھر دعا پڑھنی ہے غفرانکا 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 تے کیوں کس وجہ تو رب دسنا چاہندے نے جے تے میرا نبی ہوندا نوری نبی ہوندا نوری تے نوری نے روٹی کھانی نوری نے پانی پینا نوری نے شادی کروانی
تے پھر انہاں نو کون دسدا؟ امت نو کون دسدا؟ روٹی کھان لگیا بسم اللہ پڑھنی جے، اپنے اگوں کھانا جے، کھانا کھا کے اے پڑھنا جے، جے تے نبی نوری ہوندا تے پھر نبی نے شادی کروانی کوئی نہیں سی، تے پھر کون سانو دسدا؟ فمن راغب عن سنتی فلیس منی، جے تے نبی ہوندا نوری نوری تے لوگ میں نا انہاں کو زور لاؤندے نے، انہاں کو زور لاؤندے نے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا ہے، ہو گیا ساڈا تے دے دئیے نوریاں نو، ساڈا دماغ تے نہیں ہلیا ہویا ہون بشر جے اسی دے دئیے نوریاں نو ساڈے کھاتے کوئی رہندا ہے؟ نبی پاک دی عظمت اے قل انما انا بشر مثلکم، اے میرے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم تسی فرما دے وہ میں تواڈے وچوں ایک بشر ہاں، تے پر آپ دا شان کی ہے، مقام کی ہے، ساری کائنات سیڑتے میرا کلا نبی سیڑتے، میں تے اکثر پڑھیا کرنا اکثر اشعار پورے پاکستان وچ رب دا فضل ہے، لوگ فرمائش کر دینے مخلوق خدا دی ایک واضح محبوب ربانا ایک پاسے ہے کہ نہیں اللہ دے نبی دی جان، کہ اللہ آگے دعا کرو اللہ سانو حق منن دی توفیق عطا فرمائے۔ اے میرے پروردگار سانو اپنی رحمت دے نال قرآن و حدیث سے عمل کرنے والا بنا، اے میرے اللہ جنہ پہنا دیا گوداں خالی نے اللہ ہریاں فرما، اللہ جنہ کو تیئیں تیئیں نے ایک سال بیٹے عطا فرما، اللہ جنہاں نو بیٹے دیتے نہیں والدین دی اکھاں دی ٹھنڈک بنا، اے میرے پروردگار میرا بڑا پیارا دوست بڑا پیارا بھائی محترم حاجی مختار صاحب اللہ انہوں نے نیک صالح بیٹا عطا فرما، اللہ اپنے بندے نو نیک صالح بیٹا عطا فرما، اللہ جنہ کو اولاد نہیں سب نو عطا فرما، اللہ جتنے فوت ہو گئے سب نو معاف فرما۔ خدا را نال میں اے بھی گزارش کرانگا کہ جڑا فوت ہون والا کسے نو مندہ نہ آکھے آجے، میرے نبی نے آکھے آئے اللہ جتنے فوت ہو گئے، اللہ پیر حسن شاہ المعروف پپو شاہ علماء دا خادم سی، لوگ بے شک او دے بارے جو مرضی لفظ بولن اور سنو تیان نال منبر تے بیٹھ کے کہہ رہے ہیں، رب دی قسمے جذبے نال کہہ رہے ہیں، آج وہ قبر دے اندر لیٹے آئے میں گنہگار جتنی دفعہ پیر حسن شاہ پپو شاہ دے ڈیرے وچ داخل ہویا رب دی قسم ڈیرا پریا ہویا کردہ سی، وہ بندہ ساریاں نو چھڑ کے کہندہ سی اللہ دے قرآن دا عالم آ گیا میں سارے نالو پہلا او دی گال سننی ہے، آج جتھے لیٹیا اللہ انہوں معاف فرما، میں بھی مرنا ہے میں بھی مرنا ہے تسی بھی مرنا جے، مت کسے دے بارے غلط خیال کرو، ٹھیک ہے بھائی ہر ایک دے عمل او دے نال والانا اعمالنا والکم اعمالکم، تواڈے عمل تواڈے نال میرے عمل میرے نال، ہو سکتا ہے کوئی اللہ نو ادا چنگی لگ گی جائے، ہو سکتا ہے وہ مالک معاف کاری چھڑے تے وہ معاف کرنے والا جے، وڈیائی نہ کرے آجے اپنیاں نمازاں تے، وڈیائی نہ کرے آجے اپنے بڑے پن تے، وڈیائی کر دے پھر دے ہو صفائیاں دین دے پھر دے ہو سکتا ہے تیری ساری عبادت اللہ ٹوکری دے ردی دے اندر پھینک دے وے، ہو سکتا ہے جی اللہ کفل نو معاف کیتا ہے تے معاف کرن تے قادر ہے کہ نہیں، وہ معاف کرن تے قادر جے، اللہ جتنے گنہگار نے اللہ سب نو معاف فرما، اللہ پیر پپو شاہ نو معاف کر دے، اللہ علماء دا خادم سی توحید پرست سی، اللہ او دی قبر نو نور دے نال منور فرما، اللہ جتنے دنیا تو چلے گئے سب نو معاف فرما، جنہ دے والدین چلے گئے معاف فرما، وما توفیقی الا باللہ۔